وقار بن کے اج جہان تے، دین دا وقار بن کے اج جہان تے، سارے انبیاء دا زیب و زین آیا ہے، سارے انبیاء دا زیب و زین آیا ہے۔ چکشیاں چشیاں نے جشن منایا ہے، چکشیاں چشیاں نے جشن منایا ہے، کیونکہ اج جہان تے حسین آیا ہے۔ اسلام دی جانے مومنا دا پیر علی امیر آکھدا ہے، مومنا دا پیر علی امیر